کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی مٹی کربل دی خاک شفا بن گئی جد تو روشن ضمیرات کم آ گئی شام بلے سی تریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا شام بلے سی تریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا اپنے پریوار کہتی تکدا رہا او دی راکھی اسیران کم آ گئی اپنے پریوار کہتی تکدا رہا او دی راکھی اسیران کم آ گئی گھل کے مقتل دے بل تو ملاختے جگر کہ زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے بل تو ملاختے جگر کہ زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے ثمر میری اولاد ویران کم آ گئی مٹی کربل دی خاک شفا بن گئی جد تو روشن ضمیرات کم آ اللہ رب العزت دی حمد و ثنا توبہ درود و سلام برگاہی سید الانبیاء محمد حضرات واقع کربلا ایک حادثہ نہیں کہ اچانک رونما ہو گیا یہ پیچھے صدیاں دی پرورش اس واقعے دے میرے خیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش حضرت علامہ محمد اقبال مصور پاکستان رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرما دیں کہ یہ وہی واقعہ ہے کہ جدی ابتدا وادی مینا دے اندر حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام نے فرمائی اور ادھی انتہا وادی کربلا دے اندر حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائی تو صدیاں نے اس واقعے کی پرورش کی تھی واقع کربلا ایک حادثہ نہیں ہے کہ اچانک رونما ہو گیا بلکہ جب حضرت امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت کی خوشخبری جبریل امین لے کے آئے کہ نال شہادت کی خبر بھی لے کے آئے تو امام علی مقام دے بچ مدینہ تے جباد دے بچے نو پتا سی کہ حضرت امام حسین نے کربلا دے اندر ظلمن شہید ہو جانا آپ
نو ظلمن شہید کیتا جاوے گا. تو معلوم ہو گیا کہ واقعہ کربلا حادثہ نہیں کہ اچانک ہو گیا. امام علی مقام دے بچپن تو سب نو پتا سی نبی پاک نے خبر دیتے سی کہ میرے حسین نو شہید کر دیتا جاوے گا. مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا نے اس بات پہلے خبر دیتی سی کہ دزارہ پاک نو خبر سی. خود امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے بھی خبر سی کہ آپ نے کربلا دے اندر شہید ہو جائیں. تو واقعہ کربلا تاریخ انسانی دا ایک عظیم واقعہ ہے. 1400 سال دے اندر اس واقعے دے اندر بے شمار تقریر ہوئیاں، بے شمار کتابہ لکھیاں ہوئیاں. میں انشاءاللہ العزیز آپ احباب نو مستند کتابہ دے چند حوالہ جات اور چند واقعات پیش کر کے پھر اجازت چاہتا. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں جڑی پڑھنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دا کربلا دی واپسی نہ بڑا تعلق ہے. اتنا تسا سارے سنیا کہ امام علی مقام نے نیزے دی نوک دی قرآن پڑھیا. وہ جڑی نیزے دی نوک دی امام علی مقام نے قرآن مجید دی آیت مبارکہ پڑھی سی وہ ہی آیت مبارکہ سی. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان تو بعد اپنے سر اقدس تن تو بغیر جڑا قرآن پڑھیا وہ آیت سی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ. گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ کربلا دے میدان سے شہید ہو گئے. حضرت امام علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسین دے پوتے کو کسی نے عرض کی تھی حضور کربلا دے میدان سے امام حسین کو کتنے زخم آئے تو کہ بعد راویہ نے لکھا کہ 72 زخم سن، کسی آخر 83 زخم سن، کسی نے آخر 103، کسی 113، کسی نے 114 لکھتے. حضور تو ہانے کو زیادہ کون سمجھ سکتا ہے کہ امام علی مقام نے کتنے زخم لگے. امام علی رضا رو کے فرمائے کہ بہتر ہے جن نہ پوچھیں. انہیں عرض کی کہ حضور جب تسی نہ دسو تے کون دسے گا، تسی نسل رسول ہو، امام علی مقام دے پوتے ہو. حضرت امام علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ کچھ زخموں سن جڑے ظاہری سن مگر کچھ وہ زخم سن جڑے باطنی سن. لاہور دے رہن والے مدینہ چھڑن دا دکھ تو تھوڑا سے نہیں. آج جیڑا ایک دن دا پیکج لگوا کے عمر کرن واسطے مدینے جاوے ان کو مدینہ چھڑنا مشکل ہو جاتا ہے. وہ واپسی تے گاڑی سے بیٹھ کے موڑ موڑ گمبر خضراب لگے کے روکے کہندا پتہ نہیں ماہیا پھر آونا کہ نہیں ہونا. تے جڑا 10 دن مدینے رہ کے آوے تو مدینہ نہیں چھڑیا جاتا. تے جدا بچپن مدینے ہوے، جدی جوانی مدینے ہوے، جدا بڑھپا مدینے ہوے، جدا کملی والے ورگا نانا مدینے ہوے، جدی زہرا ماں مدینے ہوے، تے جدا حسن ویر مدینے ہوے، جدی کل کائنات مدینے جو ہوے. اس حسین علی مقام نے مدینہ طیبہ کی میں چھوڑیا، وہ بھی غم سینے دے کربلا چلینے لگا کے عباس دے بازو کھٹنے دا زخمی حسین دے سینے دے اندر. اکبر دی لاش دے گھوڑے دوڑے تو کیا او زخم حسین دے سینے چنے تے جی علی اصغر دے حلق دے تیر لگیا تے وہ بھی زخم دے حسین دے کلیجے تے سینہ. امام علی مقام کو جو ظاہری تے کو تو باطنی زخم لے کے بیٹھے. امام علی رضا نے فرمایا کہ کربلا چ میرے دادے حسین اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف دے، جتنے قرآن دے حرف دے. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان چ امام حسین گھوڑے تو زمین تے کتنی دیر چ تشریف لے آئے. آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی حضور گھوڑے تو زمین تے ڈیگے جاتے 1 منٹ نہیں لگے 9 کیوں لگے. امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تھے اچھی نہ زمین کے سمیں. پوچھے حضور کے تھے سمیں. فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادے حسین اپنے نیزیاں دیا نوکاں تے چک کے پھر دے رہے سن. ایک یزیدی دوسرے بال دوسرا تیسرے بال سٹتا سی. ایک باری اکھیاں بند کر کے تصور تے کرو جدو امام حسین دی لاش مبارک دی اجب حرمتی یزیدی کر دے ہمڑ گئے. اس ویلے میرے امام حسین دی بیٹی سکینہ کی میں تڑپ کے روتی ہوئے. اس ویلے سیدہ زینب تے حضرت بی بی شہر بانو تے حضرت بی بی ام رواب تے حضرت ام لیلہ تے حضرت ام فروہ دا کی حال ہوگا.
گرامی قدر حضرات آخری ویلا کربلا دا میدان تے امام حسین دے سینہ اقدس دے شمر بیٹھا ہے. انہیں اس طرح کر کے تلوار اٹھائی نہ تو امام حسین دا سر اقدس جدا کر آواز دے. ابن کثیر میں البدایہ والنہایہ چ لکھیا کہ امام حسین نے فرمایا کہ ایک بار ذرا اپنے سینے تو کپڑا ہٹا. شمر نے جدو کپڑا ہٹایا تو امام علی مقام مسکرا پہ. شمر کہنے لگا حسین میں تیرے سینے پہ بیٹھا کہ میں تیرا سر اتارا لگا کہ تو مسکرا رہے. آپ نے فرمایا تیرے سینہ میں ایویں بے پردہ نہیں کرایا ادھر کی وجہ سی میرا نانا واقعی سچا نبی ہے. انہیں پوچھا کیوں؟ آپ نے فرمایا میرے نانا جان نے ایک دن فرمایا سی کہ میں دیکھ رہا ایک چت قبر رنگ دا کتا دو رنگ دا کتا میری آل دے خون جو منہ پہ مار دے. آپ نے فرمایا کہ جب نے تلوار اٹھائی نا میرا سر اتارن واسطے کہ میں تیرے سینے تو کپڑا ہٹا کے جدو دیکھا تے تیرے جسم تے سفید تے کالے نشان نے. شمر نو پرست دی بیماری سی جنہوں ساڑھے پنجاب دے اندر پھل بہری کہتے ہیں. پھل بہری انسان دے جسم کے سفید تے کالے داغ ہوندے ہیں. شمر نو پھل بہری دی بیماری سی پرست دی بیماری سی. آپ نے فرما کے بیخ تیرے سینے تے سفید تے کالے داغ نے. میرے نانے نے سچی فرمایا سی کہ چت قبر رنگ دا کتا میری آل دے خون چمو پہ مار دے. آپ نے فرمایا کتا تو عیسیٰ آئے تو رسول اللہ دی آل دے خون چمو پہ مار رہے ہیں. اپنے واسطے دوزخ خرید رہے ہیں. لاہور دے نوجوانوں ظلم دی تلوار اٹھی تو انہیں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سر اقدس آپ دے تنے اقدس تو جدا کر دیتا. میرے امام دی لاش دیتے ظالم گھوڑے دوڑا دے. کدے لاش مبارک نو اپنے گھوڑے دے ٹاپنا دائیں لے جاندے نے کدے بائیں لے کے جا رہے ہیں. امام حسین دا سر اقدس نے دی نوک کے رکھ کے اوپر اونچا کر کے ایک دوسرے بل کے سٹ دے دے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کے بعد نے چکے میں واقعات نہ کرنے. نوجوانوں حضرت امیر باہو عارف علی سلطان سارا واقعہ کربلا اپنے 4 مصریاں دے اندر سے ایک بیت دے اندر بیان فرمایا. پڑھا مینوں عمران صاحب نے آکھیا کہ سانو واقعہ کربلا دی واپسی سناؤ. ایک واحد واقعہ ہے کہ جڑا سنا دیا مقدس سبحان اللہ دا مطالبہ نہیں کیتا. میں ہمیشہ چاہیے کہ جو واقعہ کربلا دی واپسی میں شروع کرنا کہ میری ملت دا نوجوان بڑے ہمت انہوش ہو کے اس واقعے نو سنے اس تعریف نو یاد رکھے. کربلا اوہی نہیں جڑے امام حسین نے دیکھی. ایک کربلا او بھی سی جڑے امام حسین دے بعد سیدہ زینب تے زین العابدین نے دیکھی سی. اس کربلا دا ذکر کرنا رب کعبہ دی قسم ہے جے کروڑا سلام نے نا امام حسین دے آخری سجدے میں تے کروڑا سلام نے زینب دے سجدے میں. اج بہنا دے تے بھائیاں دے نال چاہے دادا دے مقدمے ختم نہیں ہوندے. اس بہن دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں ویر تو پتر وار دیتے. آخری ویلے آکھیا سی ویرا تو تے پتر تین تو وارے نے نہ پر میں پتر ویر تو وارے میں پتر ویر تو وارے نے. تے جی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا نا کہ دین است حسین دین پناہ است حسین. تے جی زینب نے ویر تو وارے نے تے پتہ لگیا انہیں بھی دین تو ہی وارے نے کیونکہ دین است حسین دین تے ہے ہی حسین. حسین دین ہے. گرامی قدر حضرات سے کتنا زینب اور میں دونوں اگر سارے واقع کربلا کا نچوڑ ایک جملے چرز کرا حضرت امام زین العابدین کی حضرت سیدہ زینب صاحب کو واقع کربلا کے 2 چشمدید گواہ. امام زین العابدین فرماتے ہیں ساڈا قافلہ مدینے تو ٹریا تے مکے آیا. 300 میل دا سفر کر کے اسی مدینہ تو مکے پہنچے. مکہ المکرمہ تو ٹرے تے کوفے چ جا دیا اسی راہ وچ کربلا چ روک لے گئے. کربلا دے میدان دے اندر آپ فرماتے ہیں کہ ایسا وقت گزارے اتنے دن گزارے قربانیاں دیتیاں اتھو قیدی بن کے اسی کوفہ گئے. ابن زیاد دے قید خانے کے ویلا گزاریا. کوفہ تو ٹرے کہ ملک شام دمشق دے بازاراں چ گئے. یزید دے قید خانے چ وقت گزاریا. اتھو مڑ کربلا آئے کہ کربلا تو مڑ مدینے واپس آئے.
انہاں 6 مہینے دے سفر دے اندر امام زین العابدین فرماتے نے سارے زمانے دے دکھ بھی اسا ویکھے تے آپ فرماتے نے پر انہاں 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا آؤ گل سی جتھے سبحان اللہ کہنی بندی ایک بار اچھا سبحان اللہ بولو پھر گرامی قدر حضرات سید زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھٹیا انہی قربانیاں دے باوجود اور جس بیٹی دی تربیت زہرا بر کی ماں نے کی تھی ہوئے اج دیا بیبیاں واسطے اج دیا بیٹیاں واسطے بھی تربیت ہے اج دے بیٹیاں واسطے بھی تربیت ہے اللہ نہ کرے زندگی جو غم آوے نا کہ لوگ رب نہ شکوے کر دے پر حسین نہ لو ود کے تے غم کسے دے سینے کے نہیں سینا آخری ویلے سجدہ کیتا کہ حسین دی بہن زینب نہ بد کے دکھی کائنات عورت کیڑی ہو سکتی پر اس سے اتنے دکھاں دے باوجود بھی ایک تہجد دی نماز دا سجدہ بھی نہیں چھوڑیا کہ پیر باہو نے دا رنگ کی میں پیش فرمایا پڑھا بھائی سنی ماں دا پتر بولے اپنا پہ ہاتھ چکے دے حسینی بندہ بولے سبحان اللہ عارفان سلطان نے فرمایا عشق حقیقی عشق حقیقی سوئی ہو جانن جنہ قتل مشوق دے مننے مولانا روم فرما دے تلوار ہوں دیئے دو ایک ہوں دیئے لوہے دیتے ایک ہوں دیئے عشق دی تلوار العشق سیف فرما دے دونہ تلوارن چا فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دے پیر باہو فرما دے نے عشق حقیقی سوئی ہوئی جانن جنہ قتل مشوق دے مننے ہوں تو یار اپنی نگاہ نال بھی قتل کر دے وے تے عشق حقیقی والے جڑے ہوندے نے او کدوں ماہی دے سامنے بولدے نے ایتھے آرے ہیٹھاں دو ٹکڑے ہو جاون تے سی کرن دا حکم نہیں ایتھے سولی چڑھا دیتا جاندا ہے اتھے قیدی بھی بننا پہندا تے پتر دے حالت تے چھری رکھنی پہندی تے یوسف ورگے پتر دیاں 40 سال چورائیاں بھی سہریاں پیسیاں نے عشق دا میدان ہے نا عشق حقیقی سوئی ہو جانا جنہ قتل مشوق دے بننے ہوں سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہوں راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تا بول دے ہی نہیں گرامی قدر حضرات امام علی مقام دی شہادت دے بعد توجہ ہے کہ ہن میں واقعہ شروع کراں میرے امام دی شہادت دے بعد ان ظالمہ یزیدیاں نے سارے خیمے نو اگا لگا دیتی میرے امام دے گھر دا سارا مال ظالمہ شاہ جی لٹ لیا اچھا بعض لوگ کہتے ہیں نہیں لٹیا نہیں لٹیا وہ جنہوں نے یزید نے پیارے ہو کہتے نہیں لٹیا تے میں کوئی جواب نہیں دے گا بس ایک گل ضرور کراں گا کہ چور چوری کر کے کدوں مندا ہے چور چوری کر کے کدوں مندا ہے کہتے نہیں لٹیا بھائی شبان صاحب تاریخ پڑھ کے دیکھیے یزیدیہ نے امام علی مقام کے خیمے نو ہاتھ لگا دیتی کلیجہ پھٹ جاتا ہے یار ایک 7 سال دی بیٹی ہوئے جدہ نہ سکینہ ہو کہ ہوئے مدینہ کی شہزادی اپنی
دیاں تے پترہ نہ پیار کرنے والے ایک باری تصور تے کرو او بچی جنہیں کدے غم ویکھیا ہی نہ ہوئے یعنی مدینے جتھے قدم رکھے دنیا دے قدمہ دے تھلے تلیاں رکھ دی ہوئے او مدینہ طیبہ دی او شہزادی سکینہ میرے امام دی بیٹی یار 300 میل دا سفر کر کے مدینہ تو بچی مکے آئی مکے تو کربلا تے 3 دن دی بھوک تے پیاس اس بچی نے ویکھی یاروں نے چاچی عباس ورگے لاڈلے چاچے نے بازو کٹ کے اس بچی نے ویکھے انہیں اکبر ورگے ویر دیا موٹیاں دے ٹکڑے ہوندے ویکھے وہ بچی جنہیں اپنے باپ دا سر میں دے نوک دے ویکھے وہ چھوٹی جی بچی اپنے سینے ایک دن میں اتنے کام ویکھ لے کہ سیدہ سکینہ خیمے تے کھلو کے نا بابا بابا کر کے رو رہی کہ ایک یزیدی جدو خیمے نو آگ لگی سیدہ سکینہ دے کان دیاں والیاں بھی کھو کے لے گیا میرے امام دی بیٹی سکینہ دے کنہ بھی جو خون دے فوارے نکل گئے مگر سن کے تڑپ جاؤ گے نوجوانوں جدو اے سارے ظلم پہ ہوندے سنا تے امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سنا اس ویلے میرے امام دی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہ خیمے چ عصر دی نماز پہ پڑھ دی سی سبحان اللہ کیا نہیں بن دی ادھر ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے سامنے پترہ دی لاش آنے تے سیدہ زینب عصر دی نماز خیمے چ پہ پڑھ دی ادھر سلام پھیریا سکینہ رو کے اپنے کرنا والی اشارہ کر دی کہ ادھر سلام پھیریا تھے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے عصر دی نماز دا ویلا 10 محرم کو دکھاڑا سیدہ زینب نے پہلے سکینہ نے پھڑ کے گودی چ لٹایا فرمایا بیٹی کیوں رو رہی عرض کہا دی پھپھی اماں ایک ظالم میرے کھنا دیاں والیاں بھی کھو کے لے گیا سیدہ زینب تحقیق دے کے فرما دیا نبی صبر کر اللہ قرآن جو فرما دا ان اللہ مع الصابرین و صبر والیاں دے نال رب دسنا چاہتا ہے یزیدیو اے نہ سمجھاؤ کہ اسی نمازاں پڑھنی رب ساڈے نال اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں دے نال اللہ فرمایا میں صبر والیاں دے نال سیدہ زینب تحقیق دے کے فرما دیا سکینہ صبر کر دی عورت نے پانی دا پیالہ پیش کر کے عرض کی تھی حضور میرا پانی سیدہ قبول فرماؤ پانی بلوے کے تھے سیدہ زینب رو کے پیالہ ہٹا کے فرما دیا نہیں بہن جدہ ایڈا سونا بھی دنیا تو پیاسا ٹور جاوے اس کو بہن کرو پانی تے نہیں پیتا جا اس عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی پہ نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ اپنا خون دے کے کربلا جو حصہ پا گیا میرا پانی قبول کرو سیدو میرا بھی کربلا جو حصہ پہ جاوے نوجوانوں لاہور داتا دی نگری دے رہن والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا پانی پر بیکھیا 3 دن دی بھوک تے پیاس پر پانی لبا نہ نہیں لگایا خیال آیا 14 سال دا زین العابدین میرے حسین دا پتر جو 3 دن گزرے پانی کی پیاس تے بخار نال بے ہوش انہوں پانی نہ پلا کے آواں سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئیاں امام زین العابدین بیاش نے سر چکے گودی چرا کے فرما دیا اٹھوے پترہ یتیم ہو گیا امام زین العابدین دے لبا دے نال پیالہ لگایا زین العابدین دی اکھیاں نہیں کھل دیا پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا کہ کھول تیری بکت نبی آئیا زین العابدین نے پانی دا پیالہ ہٹا کے فرما دینے بکو جی تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لے امام زین العابدین فرما دینے بکھی اللہ کہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سیدہ سکینہ نو پلا دیا سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی اولادہ والے ہو اپنی اولادہ دینا پیار کرنے والے ہو اللہ سارے دے نصیبہ نے اندر کرے پر کسی دی اولاد دی لڑلی تے نہیں حسین دی اولاد لڑلی سی سیدہ زینب پیانی دا پیالہ لے آگے سکینہ دے لبن لگایا نکی جی سکینہ نے بھی پانی اٹھا دیتا فرما دیا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا نے دیئے پہلے تم پی لائی سیدہ سکینہ کہن لگیا پھپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین نو پلا دیو آج 3 دن دا پیاس دینا سے بخار رل بے ہوش فرما دیا نہیں بیٹی میں پانی لگے گئی ساتھ وہ کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے
چھوڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب آواز دے کے فرماندیاں نے اس سکینہ کتھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹی آئی پینا ہے میں اپنے ویر اسگر نو پلانے چلی اتنے میرے نالوں بھی چھوٹا 6 مہینے دائی دوڑ دیا سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریتے ڈل گیا کربلا دی تپ دی ریتے نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی یا محمد بشر رحمت اللہ علیہ اس مقام تے فرما دینے آپ فرما دینے طاقت ہونے انہا زور دلایا وہ بیٹھے من رضائی دنیا کو پیاسے ڈر گئے وہ دین دنیا شائی اصحاب اللہ کے مغرب تک آپ وقت گزر گا سیدہ زینب نے جب مغرب دی نماز ادا کی تھی نہ کربلا دی 10 محرم میری ملت نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھان لگا پیا دور کدھرے عشاء دی اذان دی آواز آئی تے سیدہ زینب نے نماز عشاء پڑھی نا آپ فرما دیا کہ میں نے کدھرے سکینہ نظری نہ آیا ہوئے آپ فرما دیا میں جلے ہوئے خیمے اندر کدھے ایک خیمے کدھے دوسرے جا رہی ہیں سکینہ کتھے گئی کیونکہ امام علی مقام نے کربلا دے میدان چ جڑا آخری جملہ خیمے چ بولے اسی نا وہ جملہ اسی میری سکینہ کا خیال رکھیا ایڈی لاڈلی بیٹی کہ عربی دا شعر امام حسین نے لکھیا اس شعر دے اندر آپ نے فرماسی کہ جڑے بیڑے سکینہ سے او دی ماں رباب نظری نہ آوے اس بیڑے چ آمد حسین دا جی نہیں کردا وہ کنی کو لاڈلی بیٹی ہو گئی ایڈی لاڈلی بیٹی نے جو چیخا مار کے روندا چھڑ کے جانا ہے حسین تو یہ حوصلہ سی نا اسی ایئرپورٹ کے قریب واسطے اصل لاہور سے ایئرپورٹ تے میں بچی بے ہوش بیٹھی لوگ پانی پلا رہے شاہ جی میں پوچھا بچی لوگ کی ہوئے تے لوگ کہہ لگے آسی صاحب ادا ابو سعودیہ نے ٹر گیا تے بچی ابو نو جاندہ بیٹھا تے رو کے بے ہوش ہو گئی انہوں خیال آیا اس بچی نو پتا 2 سال بعد ابو نے آ جانے کہ اینا روئی ہے یارو کنا کو روئی ہوئے گی انہوں پتا سی کہ بابا ٹر گئے تے ہونا ہی کوئی نہیں وہ کربلا چ سکینہ کنا روئی ہوئے گی کہ نامی قدر حضرات سیدہ سکینہ کدھر نظری نہیں آ رہی جدے بارے ماں وصیت کر کے گئے سن کہ میری سکینہ کا خیال رکھے آجے سیدہ زینب فرما دیا میں خیمے صحابے بیٹھے کدھر بھی سکینہ نظری نہ آوے آپ فرما دیا میرا دل پہ ڈول دے سکینہ کتھے گئی آپ فرما دیا رات ڈھلتی جاری رات کتری ہو گئی آپ فرما دیا میں وعدہ دینی ہے سکینہ بیٹی کتھے گئی کدھر بھی سکینہ نظری نہ آیا میں سیدہ زینب فرما دیا دی رات آوے لاؤ نہ روٹیاں نالے سکینہ نو پہ ڈھونڈ نہیں آؤ فرما دیا میں ڈھونڈ دی جڑے میرے کربلا آدھے میدان سے آئی اور لوگوں کلیجہ پھٹ جاتا ہے سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اپنے بابا حسین دیا لتاں نو جب مارے آئے اپنے بابا دے قدمہ چلیتی ہوئی ہے آواز دے کے فرما دیا نی سکینہ دیئے تھکی پہ کرنی اٹھ کے کہنے لگی پھپھی اماں دے میں پتہ نہ بابا دے سینے دے سومی رہی آئی نہ بابا دے سینے دے لیٹنے آئی فرمایا نی سینے دے سونا والی ہے نی قدمہ سے کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اماں سینہ دے کدھرے نظری نہیں آگا ظالمہ نے میرے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے ایران دے نلک پرو دیتا ہے سینہ دے نظری نہیں آیا ہو بابا دے قدمہ جو بینگے سو گئی سیدہ زینب چکے خیمے والے کے جانا رہی ہوں نالے مڑ کے سکینہ کے دیئے فالوہ خیمے کے پھیل جوانگی دیا جو بازا کرو سینے کے روز سلاؤ نایا کرو آگے اور اللہ نال پیار کرنا والے ہو اور دعا کریا کرو کوئی یتیم منائے ہوئے رب کعبہ دی قسم
بچہ کہتا میں اپنوں دسا جاؤ وہ یتیم جڑتا کھا کے چھپ کر جاندے جدا باپ ہی کوئی نہ ہوئے کنوں جا کے دسے گا کچھ کسے بچے کو لو وہ پیوئے اپنے زندہ یون بچے میں انج لگتا جیوے سارے بزاؤں دے کھلونے میرے نہیں اوہ اللہ کرے کسے نو کوئی یتیم نہ کرے اللہ کسے نو یتیم نہ کرے نوجوانوں نہ دھیاں دا دے ماں نہیں باپ دے نہیں اے ویرہ تو ڈر دیاں کچھ نہیں مانگ دیاں اپنی بھابیاں تو ڈر دیاں ویرہ تو بھی نہیں مانگ دیاں انہاں نو پتہ ہے دا ویر نکار کر لیندے نے پردیاں پیواں کھلو مانگ دیاں نے انہاں نو پتہ ہے دا باپ بیٹیاں نو کدے نکار نہیں کر دے اج بھی کوئی بھائی اپنی بہن جھڑکے مار دے کہ بڑے راجے باپ طرف کے کہندا خبردار میری بیٹی نو کو جھڑکنا مارے کہ دعا کچھ نہیں کھاندی ادا پیو اجے جوندا ہے نوجوانوں کی میں روئی ہوے کہ جدا بابا ہی ٹر گیا ہے سیدہ زینب سکینہ نو خیمے میں لے کے جا رہی ہیں میاں صاحب فرما دے نے کہ پاگا دے بچے ہری اگلوتا کہ پھر دا ڈالی ڈالی کنا پاگا دے مر جنم آلی پھر ربی نواز پالی کہ ماں مرے دے ماں پہ مجھے دے کہ ویر مرنے بیڑا بیلا کہ باپ مرے کہ محمد باشا کہ مک جادا دے میلا نوجوانوں سیدہ زینب سکینہ نو خیمے تے لگیا ادھی رات دا ویلا رات گزر رہی کیویں گزر رہی تو رات میں کی سناواں جڑی اج پہلی رات جڑی سیدہ زینب نے اپنے ویر دے بغیر تے سکینہ نے اپنے بابا دے باج گزار لی پہلی رات زندگی دی میاں صاحب فرماتے نے لمبی رات وچھوڑے والی تے گزری سہ وریاں تے خبر لہاوے کون محمد سجنا دور گیا تو لمبی رات میں چھوڑے والی گزری سہ وریاں تے وہی جلدی رات لمبی ہو گئی سیدہ زینب فرماتی ہیں کہ رات و رات ڈھلی نہ تھے اچانک میں نے خیال آیا کہ ایک کربلا جنگل بھی آباد ہے کربلا دے میدان چ ساریاں لاشاں بکھریاں پئیاں کوئی جانور آ کے کدھر لاشاں دی بے حرمتی نہ کرے آپ فرماتی ہیں خیال آیا تو میں نے خیال دے نال ہی میں تلوار پکڑی تو خیال آیا جا کہ میں لاشاں دا پیرانہ دے علی دی بیٹی سی نا حسین دی بہن سی گرامی قدر حضرات زین اب عربی دا لفظ زین فارسی زینب دا مانا باپ ورگی سبحان اللہ دی علی دی ہوئے تے ہوئے باپ ورگی کدے حوصلہ نو کروڑا سلام نہ کرو نوجوانوں کلیجہ تڑپ جاندہ جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعوں تے زینب سجدے بھی کر دی انہاں موقعوں تے زینب سجدے کر دی سی جو کربلا چ لاشاں ود دیاں جا رہی زینب دے حوصلے تے صبر ود سے جا رہی سیدہ زینب میں تیری عظمت و نثار نوجوانوں سیدہ زینب فرماتی ہے میں نے خیال آیا میں لاشاں دا پیرا آپ دے ماں کیونکہ مدینے تو کربلا تک حسین علی دا پتر حسین سے پر کربلا تو مدینے تک زینب حسین بڑھ گئے انہیں اپنے بھی کی تلوار پکڑی تھی ایک کر کے لاشاں دا ڈھیر لگا لے بہتر لاشاں ہون اللہ نہ کرے گھر چکا میت ہوئے نا تے عورتاں بہن کر دیا تے لوگاں نو رات نیند نہیں ہونی او دے بیڑے چ بہتر لاشاں دا ڈھیر لگے تے سیدہ زینب علی دی بیٹی تلوار پکڑ کے تے لاشاں دا پیرا بھیجے ادھی رات و رات بھلی
سیدہ زینب فرما دیا میں ویکھیا کہ پردہ پوش ہے اودے چہرے تے نقاب ہے شتر سوار لگایا آ رہے ہو سیدہ زینب کے فرما دیا بے اون پالیا میرا رنگیا نلے آوی اگے نبی دے شیر لٹے ہوئے نہیں انہیں آ کے پوچھے دو نکیاں نکیاں لاشا جنیاں نے فرما دیا میں پردے سندے پتروں دیا لاشا نے انہیں پوچھے او دو لاشا جنیاں نے فرمایا میرے ویر حسین دے پتروں دیا لاشا نے انہیں پوچھا کون ہے جڑا نے دی دنوں کے قرآن پڑھ دائے فرما دیا میں پردے سندہ ویر وہ پردہ کرنے والا ٹریا جا رہا فرما دیا میں انہیں پالیا پھر سادہ پوچھا اپنا بھی دسی جا کون ہے انہیں اپنے چہرے دن جانا بٹایا فرمایا تُد قریب جاؤ نانا بچیڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتے سے نانا جدو اصغر گیا تو غریب دا نانا بچنے ادھر سیدہ زینب اخریہ نانا آ رہے ادھر 10 محرم دی کربلا دی جو پیر تے حضرت سیدہ ام سلمہ میری تے تواڈی روحانی آ فرما دیا مدینے میری اکھ لگی تے خواب وچ حضور آئے تے میں ویکھیا میرے نبی دی داڑھی مبارک تے بالاں دے اندر دھوڑ ہے سرکار بڑے پریشان تے انج لگدا کسے لمبے سفر تو آئے تے حضرت ام سلمہ عرض کرتی ہیں یا رسول اللہ کی حالت بنائی کتھوں آ رہے ہو حضور نے فرمایا ام سلمہ میں کربلا جو آ رہا آج میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ فرما دیا میری آنکھ کھلی تے میں جلدی وہ شیشی پکڑی جیڑی شیشی چ مینوں آقا نے مدینہ طیبہ دے میدان چ کربلا دی مٹی حسین دے بچ بچ دیکھ کے فرما سی ام سلمہ جس دن مٹی خون بن گئی اس دن سمجھی میرا حسین شہید ہو گیا حضرت ام المومنین ام سلمہ فرما دیا جب میں شیشی دیکھی تو مٹی خون بن چکی میں اسے دن ہی سمجھ گئی سا میرا حسین شہید ہو گیا میرے آقا علیہ السلام کربلا جب آپ اپنے دوترے کو لائے نوجوانوں رات گزری جی میں گزری صبح ہوئی نا 11 محرم الحرام دا دن تے یزیدیاں نے حضرت امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کھانا کھامن واسطہ اونٹ ذبح کر کے گوشت بنا کے جدو سالن بنا کے کھانا کھامن لگے نا تو وہ سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے حضرت امام زین العابدین نے کوڑا ماریا تو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کیتا ہے صبح دا ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے محنت کی تھی جب کھانے دا ٹائم آیا کہ وہ سارا خون بن گیا سالن آپ نے فرمایا میرا تے اونٹ کوئی بھی بیمار نہیں سی تو کیڑا اونٹ ذبح کیتا ہے کہنے لگا او جڑا اونٹا دی کتاب وچ چوتھے نمبر تے اونٹ کھڑا سی نا اونوں میں ذبح کیتا ہے امام زین العابدین روک کے فرما دے ظالمہ وہ اونٹ کیوں ذبح کیتا ہے اس اونٹ تے بیٹھ کے تے میرا پیر علی اکبر مدینے آیا سی میرا اکبر میر مدینے آیا سی نوجوانوں سیدہ زینب فرما دیا میں پتر زین العابدین نے ظالمہ نو کہہ دے ساڑھے امتحان مک گئے تے توڑے شروع ہو گئے آپ فرما دیا انہوں نے کہہ دے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ان اللہ دی قدرتی دلیل ہے کہ رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہون ذبح ہو دیاں باریاں تو ہڈیاں آ گئی ان اللہ نے ساڑھے اونٹ بھی ذبح نہیں ہون دینا ان تو ہڈیاں باریاں آ گئی یزیدی و ذبح ہون دیاں اسا امتحان پاس کر لے ان تو آڑے امتحان دی باری آگے لاہور دے نوجوانوں 3 دن یزیدی کربلا دے میدان چ رہے ان 3 دن دے اندر ان ظالماں نے اپنی لاشاں نو دفن کر کے قبراں بنا دتی مگر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اون جی کربلا دے میدان چ بکھریاں پئیاں میں 2 طرح دی روایت پڑھی کتاباں کہ جدو امام حسین دا گھر والے دا قافلہ قیدی بن کے کربلا تو ٹر گیا تے کربلا دے قریب ایک گاؤں سی گاؤں والے نے آ کے امام حسین تے آپ دی رفقا دی لاشاں نو کربلا چ دفن کیتا مگر ایک روایت میں پڑھے
کہ 3 مہینے دے بعد جدو یزید دے قید خانے چو چھوٹ کے قافلہ واپس کربلا چو گزریا تے 3 مہینے تک اج لاشاں اونجی بکھریاں کربلا دے میدان چ پھرنا سیدہ زینب تے امام زین العابدین نے پہچان کے تے لاشاں آپ دفن سر اقدس رکھ کے نال کیتے نال کیسا دکھ کربلا والے نہیں دیکھیا اپنی لاشاں دفن کر کے یزیدیاں نے امام زین العابدین تے حضرت سیدہ زینب تے رسول اللہ دی گھر دی عطرت امام حسین دے گھر والے نو قیدی بنا لیا 14 سال دا اٹھتی جوانی ہوئے زین العابدین دی تے یار باپ دا دکھ سی ہوئے بخار دی شدت ہوئے پیرا چ بیڑیاں تے ہاتھ کڑیاں تے گلے چ لوہے دا توق پہنایا ایک ہاتھ میں اونٹاں دی مہار پکڑا دیتی تے ایک ہاتھ میں باپ دے سر والا نیزہ پکڑا دیتا باپ دے چہرے چ خون پتر دے چہرے تے پہ ڈگ گئے امام زین العابدین دے کپڑے سارے اپنے باپ دے خون نال بھر گئے پیچھے ویکھ دے نے 40 اونٹاں دی قطار انہاں اونٹاں تے رسول اللہ دیاں دھیاں نو بٹھایا گیا میرے نبی دی بہواں نو بٹھایا گیا اور ظلم در ظلم ایک کیتا کہ اونٹا تے پلان بھی نہیں رکھیا گدی بھی نہیں رکھی انہاں یزیدیاں نے اونٹا دیا نگیاں پشتاں تے رسول اللہ دیا بیٹیاں نو بٹھایا کہ ہڈیاں چپر دینا نو تکلیف ہو گئے 1000 میل دا سفر بھی کرنا سی اگلی میں تو داستان سناواں تے کلیجے پھٹ جان شاجیو جڑا سب تو پچھلا اونٹ سی نا او تے میرے حسین دی بیٹی سکینہ بٹھائی گئی درمیان چ اتنے اونٹاں دی قطار اور دور سیدہ سکینہ تے اپنے باپ دے چہرے ول ویکھے جڑے نیدے دی نوک تے پہلے اونٹ دی مہار دے اگلے پاسے امام زین العابدین نے بابا دا سر اٹھائے آخری اونٹ سکینہ بیٹھی ہے جدو کربلا دے میدان چ ٹرنے لگے تے سیدہ زینب فرماتی ہیں زین العابدین پترا انہاں ظالماں نو کہہ دے کہ جاندی بار ایک بار میرے ویر حسین دی لاش تے کولو گزریا جے میں جاندی باری ویر نہ کو گل کر لئی نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب کیا دن بن کے ہوئے شام والے جدوں چلی دم گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی جبانو جڑے بلے سیدہ نبی دے کولوں گزریاں تے روکے کدیا ویرا اج تیری بہن مجبور ہے نہیں کہنا چاہندے تیری قبر بنا کے جاندی تو جبانو جڑے بلے سیدہ زینب دا قافلہ ٹریا راہ وچ ایک گاؤں آیا اس گاؤں دے بازار دے اندر ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین بیٹے رون لگ پے فرماتے نے کسائیا ٹھہر جاؤ دس بکری نو پانی پلایا کہ نہیں پلایا وہ کہنے لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائی میں نو پانی بھی پلایا پٹھے بھی کھلائے امام زین العابدین رو کے فرما دینے وہ کتنے ظالم ہو تسی پانی پلا کے جانور ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا ہو سانو تے پیاسا ہی ذبح کر دیتا حضرت امام زین العابدین روئی جا رہی ایک بابا آگے کہنے لگا مڈیا رونا تو کوئی کلا قیدی نہیں بنیا ہو تیرے تو پہلے اللہ دے نبی یوسف بھی قیدی بنے سن حضرت امام زین العابدین فرماتے نے بابا اللہ دے نبی یوسف دے قیدی بن گئے کہ میں نے کہنا میں رواں بھی نہ آپ نے فرمایا قید یوسف دی کہ قید عابد دی کہ اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا تے میرے نال نے پردے دارا پھر 40 سالہ پچھوں یوسف مل پیا باپ دے بھاواں روز
فرمایا اللہ دے نبی یوسف علیہ السلام بچھڑے تھے، اللہ فرماتا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرماتا یعقوب علیہ السلام اپنے پتر یوسف دے غم چ رو رو کے تے اکھاں نبینا ہو گئی. فرمایا ادھر تے ایک یوسف بچھڑے سی، میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے. میں رومانا میرے سارے یوسف بچھڑ گئے. گرامی قدر حضرات میں کیڑا رنگ دیواں کسے آکھیا کہتیاں کیوں رونے آپ تکھے آئے گلوں دل دیاں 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 نے کہہ دی نال میرے جدنا دیاں باغاں نے کہتی نال میرے جدنا دیاں باغاں میرے. نوجوانوں قافلہ ٹرتا جا رہا اگلے دن رات آئی نا جدو 12 محرم دی شام ہوئی. سکینہ اپنے بابا دا چہرہ پہ ویکھ دی سی پچھلے اونٹ تے بیٹھ کے جدو اندھیرا ہویا نا کہ وہ بچی نو بابا دا چہرہ نظر ہی نہ آیا. حضرت سکینہ اونٹ کے اٹھ کے کھڑیاں ہو گیا کہ بابا ویکھا اس طرح کر کے مت کدے ادھر ہو رہی. توجہ ہے جی؟ میں عرض کی تھی میں تانوں نہیں کہنا سبحان اللہ بولو کیوں میں چاہنا تسی توجہ نہ سن کے جاؤ. نوجوانوں سیدہ سکینہ اونٹ تے کدے اس طرح اچھی ہو کے نہ تے اپنے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر رہی. جڑے ظالم یزیدی نے اونٹ دی مہار پکڑی سی انہوں نے سکینہ دے منہ تے تھپڑ ماریا. سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی. قافلہ ٹرتا جا رہا تھا سکینہ بابا بابا کر کے رو رہی. میں کتاب بچ پڑھیا کہ اچانک تھوڑی دور جا کے نا تے امام حسین دا سر والا نیزہ زمین چ کھپ گیا. یزیدی زور لگا دے نے اکھڑ دا رہے. ایک زین العابدین آ کے نا تے ایک یزیدی نے کوڑا مارے تے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا تے یہ نہیں دس سکدا کہ ٹرتا کیوں نہیں. پوچھ اپنے بابا کلو کیوں نہیں ٹرتا. امام زین العابدین رو کے تینج ہاتھ جوڑے درد کی بابا میرے کو کوڑے نہیں کھاتے جاتے. بابا کیوں نہیں ٹرتے. پیروں کے بھیڑیاں ہاتھ پکڑیاں گلے چلتا ہو اونٹ دی مہار بھی پکڑی تے بابا دا سر بھی پکڑیا نہیں تھا. عرض کی تھی بابا نہیں مار کھاتی جاتی کیوں نہیں ٹرتے. بابا کیوں نہیں ٹرتے. امام حسین دے لبا جواب آدھے کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی. کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی ہے. امام حسین العابدین کہنے لگے پتھیاں ماں ذرا دوڑ کے جایا جب کہ سکینہ کتھے رہ گئی. سیدہ زینب دوڑ دیاں قافلے دے پیچھے آئیاں دیکھا سکینہ ریت تے لیٹی ہے تے رو کے پئی آخری ہے ویر اکبر خیر جا میں نال لا جاؤ چاچا عباس میں نال لا جاؤ تے میرے ویر قاسم میں نال لے جاؤ. کسے دی آواز نہیں آندی کہ کہندی ہے بابا ذرا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی نال لے جاؤ. سیدہ زینب چکے سینے نال لے آؤ تے رو کے فرماندی انشاءاللہ مرمنا اے ویر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا کو لینا. سیدہ زینب سکینہ نو اپنے اونٹ لیا کے گودی چ لٹایا تے تھپکیاں پیا دے دیا. صبر دی تلقین کر کے فرما دیا بیٹی صبر کر. نوجوانوں رات بھی پتہ نہیں کہ میں گزری. اگلا دن آیا نا تے ایک بازار جو قافلہ گزریا لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھدے نے کہ کہندی ہے. یزید نے معاذ اللہ شہرہ میں اعلان کر دیتا معاذ اللہ کہ میری حکومت دے باغی آ رہے ہیں تے میں انہاں نال جنگ کر کے معاذ اللہ چھت کے آیا. لوگاں نوں تے پتہ ہی نہیں نا کہ محمد عربی دیاں بیٹیاں آ رہی ہیں. یزید نے ظالم نے شہرہ اعلان کرایا کہ انہاں بدل تماشا
باقی یزید چاہتا سی کہ لوگ ڈر دیا میرے نال بغاوت نہ کرن کہ جڑا میرے نال بغاوت کرے گا او دا مدا حال کراں لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھ رہے لوگوں کو پتہ ہی نہیں کہ مصطفیٰ دیاں بیٹیاں نوجوانوں اچانک بازار چ گزر دیا نا تے کسی نے اسرا کر کے کھجوراں سکیاں کھجوراں چوہارے سٹے چھت تو ایک چوہارا آ کے نا تے حضرت سکینہ دی گود چڑھ گیا کئی دن دی بھوکی تے پیاسی میرے حسین دی بیٹی نے اسرا کر کے چوہارا منہ چ ڈالیا سیدہ زینب منہ چ انگلی ڈال کے چوہارا کھڑیا فرماتی ہے نا سکینہ تو سید آزادی کہتے یہ سیدہ کے صدقہ حرام ہے سارا جگ تے ساڑھے صدقے تے فضل ہے فرماتی ہے دیت تھوڑے دن اور صبر کر لے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بڑھ دی نوے تھوڑے دن اور پیاسی رہ لے تیرے نا دی ٹھنڈے پانی دی سبیلہ قیامت تک لبیر کر دیا اجے بازار جو تھوڑا جے اگے گئے تے کمائی بڑھیری آگے او مائی لاٹھی ایک رہی تو دی کمر جھکی ہوئی تو نے ایک ہاتھ سکھی روٹی پہ 2 ٹکر رکھے ٹکر اگے کر کے نا بھائی شاید یوسف صاحب انجب ٹکر اگے کی تھے کہ مائی نے گا اٹھا کے سیدہ زینب البے کے کہہ دیا نہیں دھیے پردیسان لگنی ہے دکھی بھی لگنی ہے بھی کہتے ہیں تے پکھی بھی لگنی ہے تے میں بڑی غریب بات ہے میرے کو سکی روٹی دے 2 ٹکر نے دھیے نہ کھا لے کلیجہ پھٹ دے مکی میں گل کرا سیدہ زینب جب روٹی ہٹا کے نا ایک جملہ بولے تھے فرما دیا نے اماں اسی کوئی مگن والے تھے نہیں اسی ونڈن والے تھے او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون کہ جیدہ شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر تے او زینب جیڑی مدینے دی اتنی امیر خاتون کہ جیڑی اینی سخاوت کر دی مدینہ طیباج کے ایک دن امام حسین ورگے سخی نے آکے اکھیا بہن تھوڑا جا بچیاں نے جوڑ کے رکھیا کر تے بہن ویل دا متھا چوم کے کہندی ہے سونے مینوں انج لگدا جی میں رب مینوں دیندا ہی ونڈن واسطے اور جدے اپنے بوے تے سوالیاں دیاں قطاراں لگیاں رہندیاں سن جاؤ ظالمہ یزیدہ کیڑا ویلا محمد دیاں دیاں تے لگیا سکی روٹی دے ٹکر مائی پردے سے چینج کر کے پیش کر کے کر دیا بیٹی بیٹی روٹی کھا رہی سیدہ زینب ہٹایا اے اوئی گلیاں سن جب مولا علی خلیفہ بنے تے مولا علی مدینہ چھڑ کے کوفے آئے نا دارالخلافہ کوفہ نے بنایا تے اے زینب انہاں گلیاں چ اپنے بابا علی دے نال شہزادی بن کے گزری سی او کوفے دیاں گلیاں وچ جدوں گھر گھر درس قرآن پاک دیندی سی نا تے کئی شہرہ دیا عورتہ سیدہ زینب دا درس قرآن سننا دیا سن علی دی تھی درس قرآن دے دی سی آج گلیاں تے ہوئی نے آج شہر دے دروازے بھی ہوئی نے اور جو تو کدے شہزادی بن کے گزری سی نا آج تو زینب قیدن بن کے بھی گزر دیئے سکی روٹی دے ٹکر مائی کر کے اگے کر دیئے بی بی کھا لے سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی بندن والے ہیں مگن والے نہیں تے مائی سیدہ زینب بڑے غور نہ دیکھ کے کہہ دیا نہیں دھیے تو کون ہے سید عظمت شاہ جی سیدہ زینب فرما دیا اماں قیدیاں دیا برادریاں تے نہیں نہ خوشی دیا ایسی دکھ نال بولی سیدہ زینب کہ مائی کہنے لگی نہیں دیئے میں تینوں اہمیں تے نہیں پوچھ دے میں نے تیرے بارے بچوں نا مدینے والی فاطمہ دی خوشبو گئی یار پردیسہ میں چاہے نے مہینے بعد ماں دا ذکر سنیا سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے مائی کہنے لگی جدوں میں جوان سا مدینے وسدی رہی نبی دی بیٹی زہرا دے گھر برتن دھوندی رہی انہاں دی نوکرانی رہی سیدہ زینب فرما دیا ماں میں بیلیاں دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں سیدہ زہرا گل بیٹھی سا کہ آپ فرما دیا بی بی کتھوں دے رہنے والی ہے میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی کوفے دا نسل کے سیدہ رو پئیاں فرما دیا میں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دی گلیاں تے پردیسیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دے یہ روٹی ہوئی تے انہاں نو کھلا دے
بوا نہیں ہوندیاں فاطمہ دی ہوئی بیٹی زینب آئی قدم پھڑ کے چیخا مار کے رون لگے پئی کہن لگی ربا کیڑا دن مخائنی اے تے نبی دیاں پردادار بیٹیاں سن جنہاں دا کدے بازار چلو گے میں نام نہیں سی لے آؤ کہ ظالم نبی دیاں بیٹیاں نو بازار چ لے آئی آئی کہن لگی سیدہ جاتی واری میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب جھولی پھیلا گرد کی تھی ربا امام نے پردیسہ جو سانے اپنا فرونا بنایا ہے جب قیامت دن آوے اے امانو سادہ فرونا سمجھ کے معاف کر دے ہوئی نائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ کی دی روح پرواد کر گئی اے ملک جنہ کی شرمان کرے اے رب کرے پڑے آیا حضور لگا نعرہ بجا نے خیبر ٹوٹے کے دو ڈاک ہو گیا سی اے جگہ حضور دا نعرہ بجا نے چلدا سمندر دے چوں نے میرا ساتھ چھڈ دتا سی پھر ساری جگہ کالے ہندو خطرے سے کدے غیر قوم دے بندے ہن او اپنی زبانی خود کہنا جدا حضرت ایسا نعرہ بجدا سی نا پر جج بنا تے عشق نا چوندے ہیں ساڈے ہتھاں وچ بندوقاں پٹ کے بڑی تھالے ڈیگ پیندیاں ہن اٹھ کے مار ہن میرا کہ مضبوطی دا پٹ کے پھاڑ لین گے ہن نعرہ پیچھے تسی مارو تے جے ممی مارا تے نال سستی دے نال تے ویری ویری سوری تے جذبے دا عشق نہ مارو گے اچھی تو اچھی آواز نہ پھر میں تانوں مبارکباد دیاں گا تھینک یو ویری مچ نعرہ رسال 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 نعرہ تکبیر تو کو بلند کرے نعرہ تکبیر بہت کو بلند کرے نعرہ رسالہ رسالہ تکبیر نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ نوجوانوں سیدہ زینب دا قافلہ جدو کوفے دے بازار وچ پہنچیا کہ کوفے دے بازاراں وچ گزردیاں اچانک نعرہ تکبیر آستانہ علیہ چورا شریف علیہ چورا شریف علامہ مولانا حافظ محمد عمران عسیسہ یحییٰ نام دا ایک یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت کیا کردا سی تلاوت تورات کرتے اچانک وہ نہ کنا وچ کسے دے قرآن پڑھن دی آواز آئی اچھا بولیا جی سبحان اللہ اج دا کاری قرآن پڑھے تے لطف آوے تے جدو او حسین قرآن پڑھے حسین نے تے اس امی کو قرآن پڑھیا سی جڑی امی نے محمد تو قرآن پڑھیا سی پھر اس حسین علی مقام نے جدو قرآن دی تلاوت کیتی ہوے اس ویلے یحییٰ یہودی تے کنا چ جدو قرآن دی تلاوت دی آواز آئی تے نے آکھیا ایڈا سونا قاری کون ہے جڑا قرآن پہ پڑھ دے اونے تورات بند کیتی تے دائیں بائیں ویکھیا تے اونے ویکھیا کدی چھت دے برابر ایک سر جا رہے اس سر دے وچوں قرآن پڑھن دی آواز لب ہل رہے اونے دوڑ کے جا کے اپنی چھت گلی والے ویکھیا تے اودے ہوش اڑ گئے سر تے ہے پر نیچے وجود تے تن کوئی نہیں قرآن پہ پڑھ دے کیڑی آج پڑھ دے میں بھی پڑھا امام علی مقام دے لفظ قرآن پڑھ دی آواز آ رہی آواز یہ وسیعلم الذین ظلموا ایام قلبی انقلبوا لفظ اس آیت دی آواز آئی کہ یا یہودی دوڑ کے گلی جا کے
حرام تے پریشان امام زین العابدین نو کہنے لگے کون ہے فرمایا میرا بابا ہے یہ مدینے والے نبی محمد دا دوتر ہے انہیں آکھیا دا سر کنے اتارے کہنے لگا نا یزیدیہ میرے نبی دا کلمہ پڑھ کے ساڑھا سر اتار لے انہیں آکھیا نیدے تے قرآن کیوں پہ پڑھ دے فرمایا اسی نہ پڑھئے تے کون پڑھے وہ جڑے نبی دے سینے تے کھیڑ دے ہوں سن تے قرآن نازل ہو جاندہ سی وہ جڑے نبی دے موڑے تے کھیڑ دے ہوں سن تے قرآن نازل ہو جاندہ وہ جڑے نبی دی گودے چ کھیڑ دے ہوں تے قرآن نازل جنہ نے قرآن نازل ہوندہ ویکھیا تے جنہ دے پیڑے قرآن نازل ہویا او نہ پڑھن تے پھر کون پڑھے یحییٰ یہودی امام حسین دے لبا مل بیکھی جاوے قرآن دے تلاوت سنی جاوے تے زین العابدین کہنے لگا جاندہ جاندہ مینوں اپنے نانے دا کلمہ نہیں پڑھا جاندہ امام زین العابدین نے کلمہ پڑھایا میں کتابت پڑھیا کہ یحییٰ اپنی برادری اپنے قبیلے دا سردار سے انہیں اسے پہلے اعلان کیتا کہ ساری برادری کٹھی ہو جو سارے نوجوان ہیں وہ دے بانجے بھتیجے پتر سب کٹھی ہو گئے انہیں اپنی برادری نو کٹھا کر کے آکھا او جڑا نیدے تے قرآن پہ پڑھ دینا میرا مرشد ہے جڑے یزیدی ظالم نے نا میرے مرشدہ تے ظلم کیتا ہے آئے نا یزیدیاں دا مقابلہ نہ کریے میں کتابت پڑھیا کہ یحییٰ دے پورے قبیلے نے یزیدیاں تے حملہ کر دیتا یزیدی مکھلاہٹ دا شکار ہو گئے کچھ دوڑ گئے کچھ یزیدی قتل ہو گئے بازار دے اندر جنگ شروع ہو گئی نوجوان یہودی جڑا نو مسلم ہے اچانک ایک تیر آگے اسے کلیجے دے اندر لگیا انہیں آکے امام زین العابدین دے قدم پھڑ لے کہنے لگا سنیا جدو قیامت دیڑ آیا وے اپنے نانے کلوں میں نبی شفاعت لے دیوی میں نماز کوئی نہیں پڑھی روزہ کوئی نہیں رکھیا حج بھی نہیں کیتا زکاة بھی نہیں دیتیا اج میں تیرے بابا نال پیار کر کے چلے آؤ کہ امام زین العابدین دے قدم پڑے حسین دے چہرے والے ویکھے آؤ کہ کہنے لگا لے سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نال لائی کہ تم راضی ہو جاویں تے اے مل گئی کل خدا پتہ چلیا کہ شہرہ میں جتے ساڑھے تے حملے ہو لگ پہ لوگوں نے پتہ چل گئی اسی نبی دے دوترے تے ظلم کیتے یزید نے حکم دیتا کہ خبردار ہن شہر چو نہیں گزرنا ہن جنگلاں چو گزرو غیر معروف علاقے جتو قافلے گزر دے رہے تاکہ سفر اور لمبا ہو جائے نبی دیاں دیاں نو اور تکلیف ہو گئے کوفے جدو ابن زیاد دے دربار چے قافلہ پہنچا تو امام زین العابدین قیدی بنا کے جدو پیش کی تھے تو انہیں پوچھا نوجوان کون کسی آکھیا علی دا پوتر ہے تے دا نام علی اوسط تے کیا لگا ایک میں بچ گیا انہوں بھی ختم کرو اس میں لے سیدہ زینب نے تاریخی خطبہ ارشاد فرمایا وہ خطبہ تے بہت لمبا میں تو اڈوں کہ جملہ ہوئے جو سناما لگا یاد رکھا جا اپنی ساری زندگی اور جملہ سیدہ زینب آکے تے للکار کے بولیا جو علی بول دے ابن زیاد دے دربار چے کوفے جہاں فرما لگیا سنوے ظالمہ ابن مرجانہ ابن زیاد دی کنیت سی ابن مرجانہ فرما لگیا وے ابن مرجانہ تو کربلا چے جو کیتا میں رب دی رضا سمجھ کے تے تقدیر الہی سمجھ کے چپ رہی ہے ایک زین العابدین تو سا سادہ چھوڑیا تے یہ جو نبی دی نسل قیامت تک چل رہی ہے تے جے تو انہوں ہاتھ لایا نا تے منوں نہیں پتا قیامت کدو ہونی ہے پر انج دی پت دعا کرا گی اج قیامت آ جائے ہاتھ نہ لگاوے تو زین العابدین یہ جو میرے نانے دی نسل ٹوٹ گئی تاریخ کربلا کے اندر اور تاریخ کی کتب میں لکھا کہ سیدہ زینب سے جلال نال بولی کہ ابن زیاد نے پوچھا بی بی کون ہے شمر نے دکھانے چاکھیا اے علی دی بیٹی حسین دی بہن دا نام زینب ہے میں کتابہ پڑھیا کہ اس میں ابن زیاد کے چہرے دا رنگ اڑ گیا انہیں ایک جملہ بولیا اس میں ابن زیاد نے آکھیا میں حیران اس عورت کہ اس عورت نے موت دی پرواہ نہیں
انہوں اپنی زندگی دی پرواہ کوئی نہیں ہے، اپنے بھتیجے تو اپنی جان بھی قربان کرنے واسطے تیار ہے۔ انہیں آکھیا انہوں نے جلدی کرو کہ میرے دربار جو لے جاؤ تے انہوں نے یزید دے دربار ملک شام پہنچاؤ۔ اگر یہ عورت یہ کوفے چ رہ گئی تو کدھر میرے خلاف بغاوت نہ ہو جائے، میری گورنر بھی نہ جانی رہے۔ انہیں آکھیا انہوں نے جلدی جلدی ملک شام پہنچاؤ۔ لو بھائی کوفے تو ہن ملک شام دمشق دے بازار چ جانا، دوبارہ قافلہ ٹر پیا۔ جب تسی تھکے نہیں تے میں ایک دو واقعہ درمیانی رستے دا سنا دیواں کہ سبحان اللہ رستے چ ایک جنگل آیا، اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے۔ عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری عبادت پیا کر دے، اچانک انہوں ایک نور چمکدا نظر آیا۔ یزید ایک فوجی سی، نوجوانوں دی ذمہ داری سی کہ امام حسین دے سر دی انہیں راکھی کرنی، انہیں اس طرح کر کے نیزہ دیوار نہ لگایا تے اکھ بند کی تھی۔ اچانک اکھ کھلی تو انہیں ویکھیا پادری سامنے کھڑے، پادری کہنے لگا اے جڑا قرآن پہ پڑھدا کون ہے؟ یزیدی فوجی کہنے لگا ہے حکومت آباغی ہے۔ پادری کہنے لگا ظالمہ تیرے چہرے تے لعنت پہ وسدی ہے، او دے چہرے تے نور دیاں بارشاں ہو رہیاں۔ کہنے لگا تو باغی پہ آیا خنے کہ میں مسجد نبی دا کھن نمازی لگدا آئی۔ کہنے لگا سچی دا سے کون ہے؟ او کہنے لگا ساڈے نبی دا دوتر آئے، اے محمد عربی دا دوتر آئے، اسی دا سر اتار کے لگے آیا۔ انہیں آکھیا ظالمہ اور میں خنے دے دی موت قرآن پڑھی جا رہے ہیں، کہ وہ 10,000 درہم دیواں گا، اج دی رات حسین دا سر مینوں دے دے۔ انہیں حسین علی مقام دا سر دیتا، اس پادری نے جا کے سر تھا دے اندر رکھے آؤ، امام حسین دے چہرے نو غسل دیتا، زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی، چہرے تو خون مبارک دستو صاف کیتا۔ انہیں تھالے تیرا کے برادری کٹھی کر لئی، ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے، عیسائی بیٹھ کے سن دے رہے۔ جدو فجر دی اذان دا ویلا ہویا وہ یزیدی نے دروازہ کھڑکا دیا کہ سر واپس کر دے۔ سویرے ہو گئی، صبح ہو گئی، انہیں نالے 10,000 درہم دیتے، نالے امام حسین دا سر دیتا، نالے انہیں نبی دا کلمہ پڑھیا۔ کہنے لگا تو تے عیسائیاں دا پادری ہے، ساڈے نبی دا کلمہ کیوں پیا پڑھنا ہے؟ او بابا کہنے لگا ظالمہ حسین نال ساری رات پیار کیتا ہے، تو تے پتہ نہیں کنے کلوں کلمہ پڑھیا ہے۔ ان حسین دا نانا آپ پڑھا کے گیا، حسین دا نانا پڑھا کے گیا۔ بس ایک واقعہ اور سن لو تے پھر میں اجازت چاہاں۔ اگلا جنگل آیا، خولی یزید دا فوجی سی، اس ظالم دے بارے خیال ہے کہ ان امام حسین دا سار اتاریا سی۔ تین یزیدیاں دے بارے کتاب ابن سینان، خولی یا شمر۔ خولی یا شمر دے متعلق کے واقعہ آدھا کہ انہیں آکھیا کہ اے جنگل دے بالکل نال ہی میرا گاؤں میں تھی، اگر اجازت دے میں کہ اے ابن سعد اج رات میں اپنے گھر نہ گزارا ہوں۔ انہیں آکھیا حسین دا سر لے جاؤ۔ نوجوانوں کلیجہ تڑپ دا، اس ظالم نے گھر جا کے دیکھا بیوی بچے ستے، انہیں امام حسین دا سر رکھنے واسطے جگہ نہ ملی تے تندور دا ڈھکن اٹھا کے نہ تے امام حسین دا سر تندور چ رکھ دیا۔ آپ جا کے کمرے چ لیٹ گئے۔ میں کتابت پڑھیا کہ وہ بیوی بڑی نیک اور اسی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں دیکھا کہ تندوری چکا کے شولے پہ نکل دے۔ انہوں خیال آیا میں تو تندور بجا کے ستی سا۔ انہیں دوڑ کے آ کے جدو تندور دا ڈھکن اٹھایا تو انہیں اندر چھاتی ماری تے حیران رہ گئی، یہ آگ دے شولے نہیں، یہ حسین دے متھے دا نور پہ چمکا۔ بیوی نے دیکھا کہ تندور کے اندر ایک دنیا آباد ہے۔ انہیں دیکھا سیدہ زہرا پاک پیاں رو دیا، اما خدیجہ الکبریٰ، حضرت بی بی سارہ تے بی بی ہاجرہ پیاں رو دیا۔ انہیں جا کے کمرے دے اندر ویکھیا کہ اے لانتی خولی سکتا ہے، تھپڑ مارے اپنے شوہر دے منہ تے، کہنے لگی اٹھ بے ظالمہ کتھوں آئے ہیں؟ وہ کہنے لگا میں بڑے دنوں تک تھکے آیا ہوں، میں باغیاں نال جنگ کر کے آیا۔ انہیں آکھا ظالمہ جنہوں باغی پہ کہنا ہے آ بیخ محمد عربی دی تھی زارہ پہ رو دیا، آ بیخ اما خدیجہ رو دیا آگئی، ظالمہ کنہوں باغی پہ کہنا ہے؟ وہ کہنے لگا میں نبی کریم دے دوترے نہ لڑکی آیا ہوں، کہنے لگی میں ظالمہ کتے نہ لڑکی آیا، میں نو پوچھے دی قدر کی ہے، کہنے لگا تو انہوں کی میں جاننی ہے، کہنے لگی پچھلے سال جدو میں حج کرنا مکے گئی سال میں دیکھے لوگ حجر اسود پہ چوم دینے، اچانک ایک نوری شکل والا کعبے دے اندر آیا، لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے، میں
حسین کو شہید کر دیتا ہے کیا لگی ظالمہ دنیا دی دولت بات حسین کو شہید کیتا ہی مدینے جا کے قدر کچھ حسین دی کیا لگی ظالمہ تو تے حسین دی ظلف دے گوال اتار کے مدینے لے جاندو نا تے کہندا میں دولت دی لوڑ ہے تے لوگا تیرے کو وال دے بدلے تینوں تول کے سونا دے رہے سبحان اللہ حسین کو شہید کر دیتا ہے وہ عورت دی رات میں ٹر پی نے آکھا جاوے ظالم آج تو بات تیرا میرا رشتہ کوئی نہیں کہنے لگا بی بی کتھے چلی ہے کہنے لگی میں نبی دی بیٹی نو قیامت نو منہ کیڑا بتا انہیں آکھیا اپنے بچیاں دا خیال کر کہنے لگی بے لعنتی ہے تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کراں وہ عورت چھڑ کے چلی گئی انہیں پتہ نہیں کتھے جا کے جنگلہ چ زندگی گزار دیتی حسین دے نازی کا تسبیحاں پڑھ کے میں کتاب وچ پڑھیا کہ اس عورت نو اس تو بعد کسے دیکھیا ہی نہیں خلی یا شمر جیڑا بھی سی او دا نہ دین ریا تے نہ دنیا رہی نوجوانوں قافلہ یزید کے دربار چ پہنچیا آخری گلاں تے اجازت امام حسین دا سر یزید دے سامنے پیش کیتا گیا یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور ایک صحابی بیٹھے تڑپ کے فرماتے نے نہ مارو ظالما انہاں ہونٹاں نو میں نبی نو چوم دے ویکھیا کیا لگا تو صحابی نہ ہو تو میں ٹکڑے کر دیتا فرما صحابی دا ادب کرنا ہے وہ دا کردا ہی نہیں جڑا محمد دے قدیاں تے کھڑ کے جوان ہویا ادھر اذان ہو رہی ادھر ڈھول بج رہے امام اجی بات ختم نہیں ہوئی امام زین العابدین کہنے لگا تیرا بہار گیا میں جت گیا فرما کیوں کہنے لگا او ویخ میرے ناز شادی آنے پہ بج رہی ادھر اشہدو ان محمد رسول اللہ دی گواہ آئی امام زین العابدین فرمان لگے اے اذان ہے کہ تیرے نانے دا نام ہے کہ ساڑھے نانے دا کہنے لگا نانا دے تو ہٹ گئے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیویں فرمایا تیرے شادی آنے تے ڈھول تے شامل بند ہو جانے نا آج جڑے ساڑھے شادی آنے پہ بج دے نا آج جڑی اذان ہو رہی ساڑھے نانے دی اذان آج بھی ہو رہی کل بھی ہونی قیامت تک ہوگے گی جب تک مسجد مینار جو اذان دی آواز آندی رہے گی یزید ہارے رہے گا تے حسین جتے رہے گا کرتی ہمیشہ آج بھی شہادت حسین کی آدادی کے حیات کا یہ سرمدی رسول چڑھ جائے کٹ کے ساتھ عجزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول اللہ تعالیٰ حاضری قبول فرمائے بیٹھ جو بھائی اجل دوسرا خانہ رسول موجود رہے حسین ابی نات خانی بھی سنی ہے بیٹھ جو بھائی